حضرت امام علی رضا سید نے ولی کامل نے آپ جدو مامون الرشید دے دربار جاندے آندے نا تے جدو دربار داخل ہوندے نا تے او دا جڑا دربار سی او دے دروازے تے بڑے اعلی قسم دے پردے ریشمی ٹنگے ہوندے سن ہن اعلی قسم دے جڑے ریشمی پردے ٹنگے ہوندے نے نا تے او دو دربان سجے کھبے بیٹھے تے نال جنہاں نو دربار جان دی اجازت نہیں ہوندی یا انتظار وچ بٹھایا ہوندا سی او بھی باہر بیٹھے ہوندے تے آپ جدو آندے تے بغیر اجازت تو ہی دربار تشریف لے جاندے تے جویں داخل ہوندے او غلام پردے چک دیندے تے جدو آپ پھر مل کے واپس آندے تے پھر او پردے چک دیندے ایک پروٹوکول ہے تے کئیاں بندیاں نو ہضم نہیں ہوندا کوئی کہندا جناب لو جی ہن اے آن گے تے واسطے غلام پردے اٹھان گے تے جناب پھر جدو واپس جان گے پھر غلام ہن چونکہ اللہ نے آپ کو ایک مقام مرتبہ عطا فرمایا کچھ ایسے حاسد پیدا ہو گئے کہ جڑے امام علی رضا دے اے دن رات بادشاہ دے دربار دے اندر مقبولیت ویکھ کے بڑے پریشان انہاں نے مشورہ کیتا بھی اے جڑا پروٹوکول ہے نا اسی نہ آپ دینا ہے نہ دربانہ دینا بادشاہ دے اندر بیٹھا ہے ہن اونوں تے نہیں نہ پتہ بھی باہر لے دربانہ نے پردے اٹھائے نے یا امام علی رضا ایک دفعہ آئے تے انہاں پردے نہ چکے نیت کر لیں چکنا جدو امام آئے نا تو بلا اختیار کھڑے ہو گئے تو انہیں جلدی جلدی پردے آپ چکے حالانکہ بڑے مالدار سے وہ لوگ تو جدو امام علی رضا چلے گئے نا اندر انہوں نے کہا یار بڑی گل ہے ہونے آپ مشورہ کر رہے سا امام علی رضا آن گے تے اسی پردے نہیں چکنے تے اپنے ہاتھ نال چکن گے تے پھر انہوں نے کہا چلو ہن چلے گئے نے واپسی جدو آن گے تے ہن آپ بیٹھے رہنے تے جدو امام مل کے واپس آ رہے تے انہوں پردے نہ چکے تے اللہ پاک نے ہوا چلائی امام پاک نو ہاتھ اٹھان دی زحمت نہیں کرنی پئی ہوا چلی ہے پردے ہٹ گئے تے آپ انہاں وچوں تشریف لے گئے انہاں دا منصوبہ خاک دے اندر مبتلا ہو گیا ہن اے کرامت ہے حضرت امام علی رضا دی کہ اللہ پاک نے انہاں نو ذلیل و رسوا نہیں ہون دیتا عزت دیتی ہن اے کرامت جڑی ہے معجزہ بھی ہے سرکار دا ہن جدوں ابو جہل ابو لہب مکے دے کافراں حضور علیہ السلام تو ہر میدان شکست کھا لئی انہاں کہا بھی اے ساڑھے قابو نہیں آندے کوئی بندہ ایسا لبو جڑا نہ مقابلہ کرے انہاں پھر جناب یمن دے وچ ایک بادشاہ بلایا بے تو کتاباں دا عالم ہے تے تو آ کے جواب دے ہن جدو آ گیا تے مناظرے دی جگہ بھی طے ہو گئی فلانی پہاڑی دی چوٹی ہن ابو جہل ابو لہب سارے آ کے پہ جدو سرکار آن گے نا تے آپ کھڑے نہیں ہوئے کوئی حضور دی عزت واسطے کھڑا نہیں ہوئے گا بس ایسے چپ کر کے بیٹھ رہو ہلے نہ کوئی وہ سارے دے سارے متفقہ بنا کے نا ذہن تے انہوں نے اٹھنا ہی کوئی جدو سرکار آئے نا تیرے سرکار دور ہی نے تے اللہ پاک نے جبریل نے فرمایا جا اے میرے محبوب واسطے اٹھنا نہیں چاہتے تھے میں قیامت تک انہوں نے ایسا سبق دیاں گا مولا کی کریے فرمایا سارے فرشتے جننے بندے بیٹھے نے نا سارے دی ڈیوٹی لا فرشتیاں دی اتنے فرشتے لے جا تو ابو جہل دے کول جا کے کھڑا ہو جا میکائیل نو ابو لہب کول کھڑا کر دے باقی سرداراں کول بڑے بڑے فرشتے کھڑے کر جویں محبوب آوے نا انہاں دے کم تو پھڑ کے انہاں نو یار دے استقبال واسطے کھڑا کر دے جا توجہ ہے جی حضوران کھڑے ہو جائے جی میں سرکار آئے وہ سارے کھڑے ہو گئے ابو لہب کہنے لگا ابو جہل تو سانو کہنا سے نہ کھڑا ہوئی تو پہلے تو آپ ہی کھڑا ہونا کہ میں آپ نہیں کھڑا ہویا میں نہیں لگتا جو میرے کسی کان تو پھڑ کے کھڑا کر دیا انہوں نے کہا کہ اللہ تیرے نال نہیں سارے نال یہی ہو گیا سارے دے کرنا تو پھڑ گئے کھڑے ہو گئے سارے اللہ پاک جنو عزت دے وے او دی عزت مننی چاہی دی ہے نہیں وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ اور اے بھی یاد رکھو بھی عزت منگنی بھی اللہ تو چاہی دی عزت کون دیندہ ہے اللہ تے پریشان ذلیل ذلت جدو ہوندی ہے نا ہوندی ساڑھے عمل دی وجہ تو ہے توجہ ہے نہیں اللہ جنو ذلیل کرے اللہ جنو عزت دے وے